السلام علیکم۔ اچھا جی، دو معذور بیٹیاں دے سامنے اج صبح والدہ نوں قتل کر دتا گیا۔ تھانہ مریدوالے دے علاقے دے وچ افسوسناک واقعہ پیش آیا، جتھے 50 سالہ خاتون نوں کہاڑیاں مار کے مار دتا گیا۔ پہلے پولیس دی انسیڈنٹ رپورٹ پڑھ لئیے، فیر آپاں گل کراں گے کہ اصل حقائق ہے کی آ۔ پولیس والے کہندے جی سانوں 8 وجے کال آئی آ کہ خاوند نے اپنی بڈھی جیہڑی آ نا، اوہ مار دتی آ۔ جدوں سانوں پتہ لگا تے اسیں جناب عالی سارے افسران بالا اکٹھے ہو کے اوتھے گھر پہنچے۔ پتہ لگا جی بندے دا نام آ جی عارف ولد نور، قوم آ جی ماچھی، لاہور دا ایہہ رہن والا وا۔ ہن جناب عالی 211 گاف بے دے وچ رہندا سیگا۔ ایہدی اپنی بیوی رضیہ دے نال اس گل توں لڑائی ہو پئی کہ سویرے جناب عالی پراٹھا تے آنڈا مینوں کیوں نہیں دتا بنا کے؟ توں جناب عالی اپنے معذور نیانے جیہڑے آ نا، اوہی سانبھی جانی آ۔ بئی بندہ تینوں پچھے، معذور نیانے کیہڑا اس کلی دے آ؟ نال تیرے وی اوہ نیانے ہیگے آ جنہاں نوں اوہ سانبھدی پئی آ۔ لیکن نہیں، مینوں آنڈا تے پروٹھا چاہیدا وا، نال چاہ دا کپ چاہیدا وا بس، باقی نیانے جان جتھے مرضی۔ اوہنے نہ آؤ دیکھیا تے نہ تاؤ دیکھیا، جناب عالی کہاڑی چکی آ، 50 سالہ اپنی بڈھی نوں اپنے دو معذور بچیاں دے سامنے مار کے تے موقعے توں فرار ہو گیا۔ ہن جناب عالی لاش جیہڑی آ، اوہ پولیس نے قبضے چ لے لئی آ۔ اس بھائی نوں پھڑن واسطے پولیس نے ٹیماں جیہڑیاں وا، اوہ روانہ کر دتیاں وا۔ ایہہ دو معذور بچیاں دا ہن کی ہوئے گا؟ صرف ایہہ چھوٹا جیہا اک سوالیہ نشان آ، جیہڑا میں اپنی سارے معاشرے نوں، خاص طور تے اس درندہ صفت انسان واسطے چھڈ کے جا رہیا واں کہ جناب، اگر تہانوں آنڈا تے پراٹھا نہیں لبھا تے تسیں بڈھی مار دتی آ، ہن آنڈے تے پراٹھے تسیں کتھوں کھانے آ؟ ایہہ ضرور دس دینا۔ بہت شکریہ۔